بسم اللہ الرحمن الرحیم وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لَوْ أَنفَقْتَ مَا فِي الْأَرْضِ جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم جیڑا میرے آقا دا غلام دوستو خاص ہے وہ بندہ نہیں عام دوستو جیڑا میرے آقا دا غلام دوستو دوزخ ہے او دیتے حرام دوستو آدم تو عیسیٰ تائیں آئے جو رسولے آدم تو عیسیٰ تائیں آئے جو رسولے شان والے برحق سارے مقبولے آدم تو عیسیٰ تائیں آئے جو رسولے شان والے برحق سارے مقبولے لیکن حضور نو بنایا اے خدا لیکن حضور نو بنایا اے خدا ساریاں امامان دا امام دوستو لیکن حضور نو بنایا اے خدا ساریاں رسولان دا امام دوستو صدیق تیری یاری دی کوئی ملے دی مثال نہیں تیرے وانگوں پایا کسے اچھا اقبال نہیں صدیق تیری یاری دی کوئی ملے دی مثال نہیں تیرے وانگوں پایا کسے اچھا اقبال نہیں تیرے وانگوں پایا کسے اچھا اقبال نہیں روزائے رسول یتے جا کے تک لا روزائے رسول اتے جا کے تک لا کتنا صدیق دا مقام دوستو جیڑا میرے آقا دا غلام دوستو خاص ہے وہ بندہ نہیں عام دوستو شان تینوں دساں سونے عمر عثمان دا مدنی دے ویر علی شاہ مردان دا شان تینوں دساں سونے عمر عثمان دا مدنی دے ویر علی شاہ مردان دا آپس اینا دینے پیار وکھرے آپس اینا دینے پیار وکھرے شاہد ہے رب دا قرآن دوستو آپس اینا دینے پیار وکھرے شاہد ہے رب دا قرآن دوستو جیڑا میرے آقا دا غلام دوستو خاص ہے وہ بندہ نہیں عام دوستو کربل وچ جنہ کربل وچ جنہ
کربل وچ جنہ تن من واریا کربل وچ جنہ کربل وچ جنہ تن من واریا جتے آ حسین لوگو شمر سہاریا جتے آ حسین لوگو شمر سہاریا فاطمہ دے لال کامیاب ہو گئے فاطمہ دے لال کامیاب ہو گئے ابن زیاد ناکام دوستو جیڑا میرے آقا دا غلام دوستو خاص ہے وہ بندہ نہیں عام دوستو جیڑا میرے سونے دا غلام دوستو دوزخ ہے او دیتے حرام دوستو مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر صحابہ اور اہل بیت اعظام رضوان اللہ علیہ مجمعین دی محبت آپس دے اندر اونا دے تعلقات ایک دوسرے نال ہمدردی اخوت و رواداری دے حوالے نال چند معروضات اس احباب دے سامنے عرض کرانگا کیونکہ موجودہ معاشرے اندر کچھ ایسے لائن نے جڑے جدوں زبان کھولنگے اور صحابہ دے نقص بیان کرنگے صحابہ اہل بیت دیاں لڑائیاں کڑ کڑ کے لوگاں نو وکھانگے تاریخ دے کاڑے اور آگ چکنگے اور لوگاں دے سامنے رکھنگے لو جی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دے نال لڑائی کی تھی کدی حدیث عمار دا سہارا لین گے کدی صحابہ اکرام دے انسانی ناتے نال جو چھوٹے چھوٹے اختلافات بڑے نے انہوں نے لوگاں دے سامنے رکھ کے تے لوگاں نو گمراہ کرنگے کہ صحابہ اور اہل بیت دا آپس دے اندر تعلق اچھا نہیں سی یا معاذ اللہ استغفر اللہ سیدنا حضرت ابو بکر صدیق سیدنا عمر فاروق سیدنا عثمان غنی ماں جی امی عائشہ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہم اجمعین نے اہل بیت نال معاذ اللہ زیادتی کی تھی یا انہوں دا حق ماریا ہے یہ سارے پلندے بنائے ہوئے نے ابن سبا دے جدوں یہودی لوگ صحابہ اکرام دا سامنا نہ کر سکے میدان جنگ اندر صحابہ دے نال مقابلہ نہ کر سکے پھر انہوں نے ایک سازش اور پلاننگ دے تحت چند لوگ ظاہری مسلمانہ دا لبادہ اوڑھ لیا عبداللہ بن سبا جیسے منافق پھر انہوں نے اندروں اندری تحریک چلائی کسی طرح اسلام نو کمزور کیتا جائے صحابہ اور اہل بیت دے اندر جھگڑے پیدا کیتے جان اے جتنے فسادات جتنے مشاجرات صحابہ نے اے اصل دے اندر انہاں منافقان دیاں سازشاں سن وگرنہ صحابہ اہل بیت ایک دوسرے نال محبت کرنے والے سن پیار کرنے والے سن عقیدت رکھنے والے سن انہاں نے آ کے لوگاں دے ذہناں دے اندر غلط فہمیاں پیدا کیتیاں بنو ہاشم تے بنو امیہ دے معاملات نو باریا یہ ساریاں منافقان دیاں سازشاں حضرت علی اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے درمیان
جو معاملات بڑے نے ساریاں منافقان دیا سازشاں سن، کچھ ادھر داخل ہو گئے، کچھ ادھر داخل ہو گئے، اور حضرت عمار رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ نو جو شہید کیتا گیا، اصل دے اندر اے منافقان دا ٹولہ سی، اے باغیان دا ٹولہ سی جنہاں نے صحابہ نو شہید کیتا۔ وگرنہ صحابہ اور اہل بیت اندر بڑی محبت اور بڑا پیار، یہ دیتے میں انشاءاللہ تواڈے سامنے کچھ دلائل پیش کرنے، گل ہوندی ہے دلیل نال۔ تاریخاں لکھیاں ہی نا، تاریخاں لکھیاں ہی نا جناب منافقاں، تاریخاں لکھیاں ہی انہاں دے لوگاں نے، انہاں نے پھر صحابہ دی آپس دے دشمنیاں ہی لکھیاں۔ حالانکہ میرے بھائیو اے بات یاد رکھو، جتنے تسی آئے ہو مسجد مبارک دے اندر، میریاں ماما بہنا، میرے بھائی، میرے بزرگ، ایک کوئی نقطہ ذہن وچ بٹھا لو، کدی کسے دی شرارت دا شکار نہیں ہو گے۔ صحابہ اور اہل بیت دے حوالے نال بڑا سوچ سمجھ کے بولیا کرو، صحابہ اہل بیت دے حوالے نال بڑی گہری نظر رکھ کے بولیا کرو، صحابہ اہل بیت دے حوالے نال کسی دیاں گلیں چ نہیں آنا، کوئی تاریخ دا کاغذ وکھائے، کوئی تاریخ دی سطر پڑھائے، انج ہو گیا فلاں نے انج کر دیتا، کسی دی گل چ نہیں آنا۔ ایکو نقطہ ذہن بٹھا لو، صحابہ تاریخی شخصیات نہیں، صحابہ قرآنی شخصیات نہیں۔ صحابہ نو تاریخ دے آنے چ نہیں ویکھنا، تاریخ لکھی غیر ذمہ دار لوگاں نے، قرآن میرے اللہ نے نازل کیتا ہے، حدیث میرے پیغمبر دے ارشادات نے، محدثین نے جو صحابہ دے تعلق اور محبتاں دسیاں نے، انہاں نو پڑھو، انہاں نو لکھو، تاریخاں وال نہیں جانا۔ آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن تے، قرآن کو پوچھئے کھا قرآن کی کہندا ہے؟ صحابہ اہل بیت دا انہاں دا آپس دے وچ کیسے تعلقات سن، کیسیاں محبتاں سن؟ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لَوْ أَنفَقْتَ مَا فِي الْأَرْضِ جَمِيعًا مَا أَلَّفْتَ بَيْنَ قُلُوبِهِمْ وَلَكِنَّ اللَّهَ أَلَّفَ بَيْنَهُمْ إِنَّهُ عزیز حکیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرمان دینے دنیا کائنات دے لوگو، اللہ فرمان دینے وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ، فرمائے انہاں دے دلاندر محبتاں ڈال دیتیاں، انہاں نو جوڑ دیتا، عقیدتاں پیدا کر دیتیاں انہاں دے دلاندر۔ لَوْ أَنفَقْتَ مَا فِي الْأَرْضِ جَمِيعًا، فرمایا سونیا محبوبہ تسی زمین دے سارے خزانے بھی لٹا دیں دے، زمین دا سارا معلومتا خرچ کر دیں دے، انہاں دے دلاندر محبت پیدا نہیں سی کر سکدے، انہاں دے دلاندر ایک دوجے دا احساس، بھائی چارہ، ہمدردی پیدا نہیں سی کر سکدے۔ اللہ رب العالمین فرماندے نے جمیعا ما الفت بین قلوبہم، اللہ اکبر، ولیکن اللہ الف بینہم، فرمائے انہاں دے دلاندر میں رب نے محبت پا دیتی ہے، انہاں دے دلاندر اللہ نے عقیدت پیدا کر دیتی ہے، ایک دوجے دا احساس، بھائی چارہ، اخوت و رواداری، اللہ اکبر، اسی پیدا کیتی ہے۔ وگرنہ جڑے عرب دے لوگ نے ایک دوجے دے خون دے پیاسے سن، نکی نکی گالتے خاندانہ دے خاندانہ قتل کر دیا کر دے سن۔ اللہ فرماندے نے جمیعا ما الفت بین قلوبہم ولیکن اللہ الف بینہم، فرمائے نہ دے دلاندر میں رب نے محبت پیدا کی تھی۔ کی سمجھ آئی فیصلہ بادیو؟ صحابہ اہل بیت دے دلاندر اللہ نے محبت پیدا کی تھی، اللہ نے محبت، اللہ کہندہ میں محبت پیدا کی تھی ہے تے تسی کہندے ہو دشمن سن۔
اللہ کہنا میں پیار پیدا کیتا انہاں دے دل اندر تے تسی صحابہ دیاں لڑائیاں چکی پھر دے جے اللہ اکبر مولا کریم فرماندے نے اسی انہاں دے دل اندر محبت پیدا کر دیتی تے کیتی اللہ تعالیٰ فرماندے نے حضرات محترم توجہ کریا جے غور کریا جے اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں نو جانچیا ویکھیا انہاں دے دلاں نو پرخیا اللہ جی پھر انہاں دے دلاں چ کی نظر آیا توجہ کریا جے غور کریا جے اللہ رب العالمین فرماندے نے سانو لڑائی بھی نظر نہیں آئی دھوکے بازی بھی نظر نہیں آئی انہاں دے دلاں اندر لالچ بھی نظر نہیں آیا انہاں دے دلاں اندر اللہ اکبر مال و متاع دی ہرس بھی نظر نہیں آئی حسد تے بغض بھی نظر نہیں آیا اللہ جی کی نظر آیا اللہ فرماندے نے سانو تقوی نظر آیا پرہیزگاری نظر آئی اخوت و رواداری نظر آئی ہے اللہ اکبر صحابہ تے اہل بیت دے تعلقات صحابہ اور اہل بیت دی محبت ایک اور اللہ دے قرآن دا مقام اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ رب العالمین فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر فرمایا میرا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اسا اپنے پیغمبر نو نبوت عطا کیتی ہے اسی محمد صلی اللہ علیہ وسلم نو رسالت عطا کیتی ہے والذین معہو تے فرمایا جڑے میرے نبی دے سنگی ساتھی میرے نبی دے جڑے یار نے جڑے میرے نبی دے خوبدار نے اللہ اکبر او کون نے انہاں دی صفات کی نے اللہ فرماندے نے اشداء علی الکفار کافراں نال سختیاں کر دے نے کافراں نال لڑائیاں کر دے نے کافراں دے نال نفرت کر دے نے رحماء بینہم آپس اندر پیار کر دے نے آپس دے اندر محبت کر دے نے حضرات محترم اللہ میرے نبی دے یاراں دا کردار دس رہا ہے کیونکہ اے دنیا دا دستور ہے ایتھے کسے بندے دی شناخت کرنی ہوئے ایتھے کسے بندے دے کردار مزاج ویار نو جاننا ہوئے سیانے بندے آندے نے یار ویکھو بندہ کنہ اندر ہے یاری کنہ لوکاں نالے ان دے ساتھی کنج دے نے جویں دے یار ہونگے اونج دا ہی دا کردار ہوئے گا اللہ اکبر لہذا فیصلہ بادیا میرے نبی دے یاران دے امام تے شک نہ کریا کر میرے نبی دے یاران دے کردار تے انگلی نہ اٹھایا کر وے میرے نبی دے تربیت یافتہ نے اے شاگرد نے میرے پیغمبر دے اے تربیت یافتہ میرے پیغمبر دے اللہ اکبر میرے نبی نے نہ تے محنتاں کیتیاں نے کیویں ہو سکدا ہے آج تیرے ایتھے کسے سکول دے کالج دے اندر اللہ اکبر حضرات محترم پرنسپل نے کوئی ٹیچر ہے اللہ اکبر لوگ کہندے نے یار فلاں جڑا ٹیچر ہے نا ان دے جننے شاگرد نے وہ بڑے اچھی تربیت والے نے بڑے سونے اخلاق والے نے بڑے اچھے کردار والے نے اور دنیا دے سارے ٹیچر میں نبی پاک دی جتی تو قربان کر دیاں دنیا دے سارے پروفیسر بڑے سونے اخلاق والے اچھے کردار والے لوگ نبی پاک دی عظمت تو قربان کر دئیے اللہ اکبر میرے نبی تو چنگا ٹیچر کیڑا ہوئے گا میرے نبی تو چنگی اخلاق والا استاد کیڑا ہوئے گا میرے نبی تو اچھا لوگاں نو سمجھان والا مبلغ کیڑا ہوئے گا اللہ اکبر تے جنہاں دی تربیتی میرے پیغمبر نے کی تھی لہذا انگلی نہیں اٹھانی نبی پاک دے یاراں تے اللہ اکبر میرے نبی نے تربیت کی تھی ان صحابہ دی توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو اللہ اکبر اللہ تعالیٰ نے تہائی میرے نبی دے یاراں دیاں صفتاں بیان کی تیاں فرمایا اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدہ فرمایا ہے میرے پیغمبر دے جڑے یار نے سنگی ذاتی کافرن سخت نے
آپس وچ بڑے رحم دل نے، بڑے نرم نے، محبت کرنے والے نے آپس دے اندر۔ اور فرمایا کتے ویکھو گے رکوع دی حالت اندر، کتے سجدے دی حالت دے اندر، اللہ اکبر، پھر یہ سارے کام کیوں کر دینے؟ فضلا من اللہ ورضوانا، اللہ راضی ہو جائے، اللہ دی رضا مل جائے۔ سیماہم فی وجوہہم من اثر السجود، مالک کائنات فرماتے نے انہاں نے جناب عبادتاں کر کر کے انہاں دیاں پشانیاں تے نشان بن چکے نے۔ اللہ اکبر، ذات محترم توجہ کرے آجے، ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، مولا کریم فرماتے نے اللہ اکبر، انہاں لوگاں دے دلاں اندر انج دیاں محبتاں اور انج دا پیار ہے کہ انہاں دیاں انہاں صفتانوں اسی پہلے تورات و انجیل وچ بھی بیان کر دیتا ہے۔ کی سمجھ آئی؟ اللہ اکبر، میرا اللہ عالم الغیب ہے، اللہ جاندا ہے کئی انج دے پیدا ہونے نے نکمے جنہاں نے صحابہ دے امام تے شک کرنا ہے، کئی انج دے پیدا ہونے نے جنہاں صحابہ تے اہل بیت دے مشاجرات نو لوگاں دے سامنے رکھ کے دنیا نو گمراہ کرنا ہے۔ اللہ تعالیٰ نے صحابہ دی اس باہمی محبت نو تورات وچ بھی بیان کر دیتا، انجیل وچ بھی بیان کر دیتا، تے قرآن پاک وچ بھی بیان کر دیتا۔ رحماء بینہم، محبت کرنے والے۔ کوئی بندہ تو انہوں گل کرے صحابہ لڑے نے، کوئی بندہ تو انہوں گل کرے جاؤ جاؤ میں ڈنکے دی چوٹ تے کہنا نہیں مندہ میں تاریخ دے کالے کاغذانوں، جاؤ کوئی فتوہ لگ جاتے لاؤ، کوئی بندہ فتوہ نہیں لا سکتا، پر رب ذوالجلال دی قسم ہے کہ قرآن دا انکار کرے گا وہ پکا کافر ہے، وہ دیتے کوئی شک نہیں کافر ہون اندر۔ قرآن کہندہ ہے صحابہ محبت کرتے سن آپس اندر، تیری تاریخ کہندی ہے صحابہ لڑتے سن آپس دی اندر۔ میں نہیں مندہ تاریخ نو، میں اللہ دے قرآن دی مننا ہاں، قرآن نہ منے گا کافر ہو جائیں گا، تاریخ نہ منے گا کوئی مسئلہ نہیں۔ تاریخ منافقہ لکھی ہے، قرآن میرے رب نے نازل کیتا ہے۔ قرآن مننا ہے، قرآن مننا ہے، صحابہ تے اہل بیت دا پیار مننا ہے آپس دی اندر۔ آپس وچ پھلاں دی بہار بن گئے، آپس وچ پھلاں دی بہار بن گئے، کافراں لی ننگی تلوار بن گئے۔ آپس وچ پھلاں دی بہار بن گئے، کافراں لی ننگی تلوار بن گئے۔ کافر بھی ویکھ کے حیران ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ عمار تے سہیب دیاں ویکھو قربانیاں، دینی اتوں واریاں نے جنہاں نے جوانیاں، دینی اتوں واریاں نے جنہاں نے جوانیاں۔ عثمان تے علی بھی قربان ہو گئے، عثمان تے علی بھی قربان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ اللہ اکبر، توجہ کرے، کوئی بندہ تو انہوں کبھے بھی انجو انہوں کہنا رحماء بینہم، تو کئی جا طریقہ لے کہ میں قرآن تے نو سنانا قرآن۔ رحماء بینہم، صحابہ آپس سے پیار کر دے سے، محبت سی، رحم دل سن ایک دوسرے دے معاملے اندر۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، صحابہ اور اہل بیت دی محبت حضرات محترم بنیادی چیز دینے چ رکھ لو۔ اگر صحابہ نو اہل بیت نال پیار نہیں سی، اے حدیثاں کٹ کٹ کے اہل بیت دیاں شان دیاں سنان دیو، دسو راوی کون نے؟ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، حسنین جنتی نوجوانہ دے سردار نے دسیا کنے؟ صحابی رسول نے۔ سیدہ فاطمہ جنت دیاں عورتاں دی سردار کنے دسیا؟ صحابی رسول نے۔ گلاں کر دے، اگر پیار نہیں تے صحابہ نے عظمت کیوں بیان کی تھی ہے؟ حضرت علی رضی اللہ تعالی نبی پاک دے داماد نے، حسنین دے ابو نے کنے دسیا؟ جے صحابہ دسیا ہے، اور اہل بیت نے صحابہ دی عظمت دسی۔ حضرت علی نے فرمایا سی، حضرت علی راوی نے حدیث دے کہ حضرت سعد نبی پاک نے فرمایا سعد میرے ماں باپ تیرے تے قربان ہو۔ محبت اہل بیت دی صحابہ دے نال، اور صحابہ دی محبت اہل بیت دے نال۔ توجہ کرے آجے، غور کرے آجے، حدیث پاک اندر آندہ ہے
اے جدو ایت کریمہ نازل ہوئی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اللہ اکبر، ایت تطہیر نازل ہوئی نا تے میرے پیغمبر کار اندر تشریف فرما ماں جی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے جناب حسنین آئے، میرے نبی نے بڑی خوبصورت چادر اپنے وجود تے اوڑی ہوئی ہے، حسنین کریمین آئے، میرے نبی نے انہوں چادر چلے لیا، جناب سیدہ فاطمہ آئیاں، حضور نے انہوں چادر چلے لیا، جناب علی آئے، میرے نبی نے چادر چلے لیا، تے اللہ دے نبی نے سیت کریمہ نو تلاوت کیتا، تے ناڑی آقا فرما دینے اللہ میرے اہل بیت نے، اللہ سونیا اللہ اکبر جڑا وعدہ تو میرے گھرانے نال کیتا ہے اوہ انہاں نال بھی فرما، اے بھی میرے گھرانے دے افراد نے۔ حضرات محترم کی پتہ لگیا ماں جی امی عائشہ بیان پیا کر دیا نے فیصلہ بادیا بندے دے دل وچ کسے دے بارے عداوت ہووے نفرت ہووے کینہ بغض ہووے بندہ دیاں تعریفاں نہیں کریا کردا، بندہ دیاں کمیاں لب کے بیان کردا ہے، اوے تینوں تے دسی ہی میری ماں نے کہ علی بھی اہل بیت ہے، حسنین بھی اہل بیت نے، سیدہ فاطمہ اہل بیت ہے، اللہ اکبر، اے محبت نہیں تے اور کیے۔ سیدہ امی عائشہ فرماندیاں نے لوگو پوری کائنات دے اندر سیدہ فاطمہ نو مینج دا ویکھیا ہے، سیدہ فاطمہ چل دیے تینج لگدا ہے نبی پاک چل دے پینے، سیدہ فاطمہ دا چلنا میرے پیغمبر جیسا، سیدہ فاطمہ منہ چوں بول دیاں نے انج لگدا ہے نبی پاک گفتگو کر دے پینے، میری سیدہ فاطمہ دا بولنا میرے پاک پیغمبر جیسا کنے دسیا؟ ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے دسیا، لہذا مننا پے گا رحماء بینہم، آپس اندر محبتاں بڑیاں پیار بڑا، سیدہ امی عائشہ بھی اہل بیت دے اندر نے، اللہ اکبر، یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سورہ الاحزاب دی آیتاں جے پڑھیا جے گھر جا کے ترجمے والا قرآن نے کے پڑھیا جے اہل بیت اللہ کنہاں نو کہہ رہے نے؟ اللہ تے اہل بیت حضور دیاں بیویاں نو کہہ رہے نے، مگر ساڈی محبت ویکھ ساڈا پیار ویکھ لوکاں نے چند مخصوص افراد نو اہل بیت بنا لیا۔ اللہ اکبر، لو جی نبی پاک دا گھرانہ سیدہ فاطمہ حضور دی بیٹی انہاں دی اولاد ہی بس اہل بیت ہے نہیں ویر جی، میرے نبی دی اہل بیت اندر سب تو پہلے حضور دیاں بیویاں پھر میرے نبی دیاں بیٹیاں، ایک کتنی نا انصافی علی بات ہے۔ اللہ اکبر، تھی اہل بیت ہے ماں اہل بیت ہی کوئی نہیں، اللہ اکبر، ایک بیٹی اہل بیت ہے تین بیٹیاں اہل بیت کوئی نہیں، کیویں ہو سکتا ہے؟ ایک بیٹی دی اولاد اہل بیت ہے دوسریاں بیٹیاں دی اولاد اہل بیت کوئی نہیں، نہیں ویر جی، حضور دی ساری اولاد اہل بیت ہے، میرے نبی دے خاندان دے سارے لوگ جڑے ایمان لے آئے، آل جعفر بھی اہل بیت نے، آل عقیل بھی اہل بیت نے، آل امیر حمزہ بھی اہل بیت نے، آل عباس بھی اہل بیت نے، نبی پاک دیاں پھپھیاں جڑیاں ایمان لے آئیاں انہاں دیاں اولاداں بھی اہل بیت نے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اے سارے اہل بیت نے تے سارے پاک نے، سارے پاک۔ ایتھے گل کرنا چاہنا فیصلہ بادیو، تسی اہل سنت بائی بریلوی مکتبہ فکر نال تعلق رکھن والے، اہل سنت دیوبندی مکتبہ فکر نال تعلق رکھن والے، اہل سنت اہل حدیث مکتبہ فکر نال تعلق رکھن والے جتنے ویر آئے ہو
ایک ایتھے گل محبت نال دسنا چاہنا توانو اللہ اکبر کچھ لوگاں نے اے حدیث مبارکہ نو لے کے کہ نبی پاک نے چادر وچ پانچ افراد چادر وچ موجود لوگاں 5 دن پاک دا عقیدہ بنا لیا اللہ اکبر حالاں ویکھ میری محبت تے غور کر اللہ دی قسم چوکیاں نہ اے 5 پاک نے میرا بھی عقیدہ ہے اللہ تعالی نے انہوں پاک کر دیتا ہے اللہ اکبر مگر ایک گل انصاف والی نہیں کہ ایو ہی 5 پاک نے میں نو ایمانداری نال دس میرے نبی دیاں بیویاں پاک نہیں اللہ اکبر کیا میرے نبی دیاں باقی بیٹیاں پاک نہیں چل اس گھرانے دی گل کر لئیے اس جناب چادر اندر سیدہ فاطمہ میرے علی تے حضرت حسنین کریمین نے میں نو دس میرے حسنین دی پین زینب پاک ہے کہ کوئی نہ میں نو دس میرے حسنین دی پین اللہ اکبر ام کلثوم پاک ہے کہ کوئی نہ میں نو دس میرے حسین دی پین رقیہ پاک ہے کہ کوئی نہ او یارو سارے ہی پاک نے میرا عقیدہ ویکھ میرا عقیدہ میں حضور دے گھرانے نو بھی پاک مننا وا نبی پاک دے یارانے نو بھی پاک مننا وا میرا عقیدہ ویکھ میرا عقیدہ میں نہ 5 تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں 5 تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی ہمیں جان سے پیارے ہیں سب آل صحاب نبی ہمیں جان سے پیارے ہیں ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان یہ نجم ہدایت ہے بوذر ہو ابو سفیان یہ نجم ہدایت ہے بوذر ہو ابو سفیان کیوں نہ ہو ہمیں پیارے سن ذرا گل کیوں نہ ہو ہمیں پیارے آقا نے سوارے ہیں کیوں نہ ہو ہمیں پیارے آقا نے سوارے ہیں 5 تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں اوہ میرے پیر علی حیدر فاتح میدانوں کے حسنین کے شہزادے جنت کے جوانوں کے حسنین کے شہزادے جنت کے جوانوں کے زہرا کے یہ پیارے ہیں اور راج دلارے ہیں 5 تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے کیونکہ ساڈا عقیدہ ہے رحماء بینہم اے آپس سے پیار کر دے سن ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے انضام لایا جاندہ ہے میں حدیثاں تیرے سامنے رکھ دیتیاں نے قرآن دیاں اتنا رکھ دیتیاں نے کی سمجھ آئیے ماں جی انہوں پیار کر دے سن محبت کر دے سن توجہ کرے آجے غور کرے آجے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گل سنا ماں صحیح بخاری دی روایت ہے حضرت ابو بکر فرماندے نے لوگو مینوں اللہ دی قسم ہے جدے قبضے اندر صدیق دی جانے مینوں اپنے اہل بیت نے پیارے نہیں جنہیں نبی پاک دے اہل بیت پیارے نے اتنا شفقت کرنا محبت کرنا صلہ رحمی کرنا مینوں اپنے رشتہ داراں چنگا نہیں لگدا جنہ نبی پاک دے گھرانے نال پیار کرنا چنگا لگدا ہے اس گھرانے دے پروانے میرے پیغمبر دے صحابہ اللہ اکبر او بھی تے صحیح بخاری دی روایت ہے غالباً میں پچھلے جمعے میں سنائی نبی پاک علیہ السلام دی رحلت مبارک دے چاند دنی بعد تھوڑے دنہ دے بعد ہی مسجد نبی دی اندر حضرت صدیق اکبر رضی اللہ تنہ اثر دی نماز پڑھائی نا تے نماز پڑھ کے جناب علی بھی پیچھے اللہ اکبر تے میرے ابو بکر دے نال جا رہے نے مسجد نبی دے وچوں باہر نکلے او کتھے گئے جڑے آندے نے علی پاک نے خلیفہ منیا ہی نہیں سی بخاری اچ لکھیا ہے صدیق اکبر اثر دی نماز پڑھائی حضور دی وفات تو چند دن بعد حضرت علی نے پیچھے پڑھی
پیچھے نماز پڑھی ابو بکر صدیق دے اکھے جی مجبوری نال پڑھی ہوئے گی تے اے نال کیوں جا رہا ہے کٹھے جا رہی باہر مسجد وچوں اللہ اکبر کٹھے جا رہے نے باہر مسجد وچوں تے میرے ابو بکر دی نظر پہ گئی حضرت حسن رضی اللہ تعالیٰ بچیاں کھیل دے پہ تے میرے ابو بکر قریب گہنا چک لیا جناب حسن نو سینے لایا پیار کیتا تے میرے ابو بکر فرماندے نے حسن اللہ اکبر فرمایا فدا کا بھی یا حسن حسن میرا تیرے تے ابو قربان ہو جاوے تو میں نو بڑا پیارا ہے بڑی میں نو تے نال محبت ہے اوئے میرے نبی دے یاراں نو تے نو ویکھ کے اللہ دے رسول دیاں یاداں دیاں سن میرے نبی دے یاراں دے تے دل ڈل پیندے سن نہ شہزادیاں نو ویکھ کے اکھاں نہ مو جاندیاں سن نہ شہزادیاں نو ویکھ کے کیونکہ اے جوڑی زہرا دی نبی پاک دے مشابہ بڑی سی انہاں دی شکل و صورت تے جسم دی بناوٹ نبی پاک جیسی اللہ نے بنائی انہاں نو ویکھ کے صحابہ رسول اللہ نو یاد کریا کر دے میرے ابو بکر فرماندے نے فدا کا بھی یا حسن حسن میرا ابو تیرے تے قربان ہوئے اللہ اکبر فرمایا علی جی امیر المومنین فرمایا تہاڈا پتر حسن بیٹا تہاڈا ہے پر ایدا چہرہ تہاڈے نال نہیں ملدا ایدا چہرہ آمنہ دے لال نال ملدا ہے اے محبت نہیں تے اور کی ہے اے پیار نہیں تے حضرت علی گل سن کے مسکران لگ گئے تبسم فرمایا میرے علی نے کی پتہ لگیا رحماء بینہم حضرت علی تے سیدنا ابو بکر آپس سے پیار کرنے والے محبت کرنے والے نے اللہ اکبر حضرت محترم تے حضرت علی دا کی پیارے نہ حضرت ابو بکر صدیق دے نال حضرت علی دے بیٹے حضرت محمد بن حنفیہ رحمت اللہ تعالی علیہ صحیح بخاری دی روایت جے انہوں نے ایک دن اپنے بابا حضرت علی نو سوال کیتا دسونا بابا جی نبی پاک علیہ السلام تو بعد اللہ دے رسول تو بعد امت دے اندر کون زیادہ عظمت تے فضیلت آلے خیر آلے نے تے حضرت علی نے اللہ اکبر فوراً جواب دیتا فرمایا پتر سچی گل لے نبی پاک تو بعد ابو بکر عظمت والے نے شان والے نے فرمایا حضرت ابو بکر تو بعد فرمایا پیارے عمر شان تے عظمت آلے نے تے حضرت محمد بن حنفیہ کہنے لگے میں نے یقین ہو گیا کہ ہون میں تیجا نمبر پوچھیا تے جناب عثمان دا نام ہی آئے گا تے میں سوال ہی بدل دیتا میں آکھیا جی پھر تیسرے نمبر تے تسی ہو گے تے میرا علی کتنا اللہ تعالیٰ تو ڈرن والا ہے کتنا اللہ کو اکبر تکویا حضرت علی فرمان دے نہیں پتر میں تے عام مسلمانہ دی طرح ایک مسلمانہ اللہ کو اکبر اللہ کڈا اچھا شان میرے علی دا مگر میرے علی دی آجی تے غور کر انکساری تے غور کر فرمایا میں عام مسلمانہ جیسے ایک مسلمانہ اللہ کو اکبر محبت دے جذبات سن صحابہ دے باری حضرت علی رضی اللہ تعالیٰ اگلی گل سن لینا حضرت علی دے بھائی حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ شہید ہو گئے جامع شہادت نوش فرما گئے ہونا دی زوجہ سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ بیوہ ہو گئیاں تے میرے علی دا ابو بکر نال پیار چیک کرے آجے میرے علی نے آپ ولی بن کے اپنی بھابی دا نکاح میرے ابو بکر نال کیتا ہے حیدنا حضرت ابو بکر صدیق نال نکاح کیتا اللہ اکبر اے محبت نہیں تے اور کیے پھر اللہ تعالیٰ دا کرنا ایسا ہویا اللہ نے حضرت ابو بکر صدیق نو انہاں دے بدن وچوں ایک بیٹا عطا کیتا جنہاں نو محمد بن نبی بکر کیا جاندا ہے اللہ اکبر اے پتر ہویا حضرت ابو بکر صدیق بھی وفات پا گئے پھر انہاں دی بیوہ سیدہ اسماء بنت امیس نال حضرت علی رضی اللہ تعالیٰ نے خود نکاح کر لیا اللہ اے محبت نہیں تے اور کیے اے پیار نہیں تے اور کیے دشمنہ دیاں بیوہ نو کون اپناندہ جے اللہ اکبر پیارے تجھے انہاں دی بیوہ نال میرے علی شادی کی تھی تے انہاں دے بیٹے محمد بن نبی بکر نو اپنے گھر دے اندر پالیا پوسیا جی میں اسنہن نال پیار کر دے ان جناب محمد بن نبی بکر نال بھی حضرت علی پیار کریا کر دے محبت کریا کر دے اور ایک اور گل دساں ایسا حوالہ
ایسی گل حضرات محترم سینے چ وجے گی ٹھا کر کے انہاں لوگاں دے جڑے کہندے نا نہیں پیار نہیں سی، تعلق نہیں سی، محبت نہیں سی۔ حضرت ابو بکر صدیق دے بیٹے حضرت عبد الرحمن بن ابی بکر، حضرت ابو بکر دے بیٹے نے اللہ تعالیٰ نے انہاں نو جناب اللہ اکبر بیٹی عطا کی تھی۔ انہاں اپنی بہن اسماء بنت ابی بکر دے نام تے اپنی بیٹی دا نام اسماء بنت عبد الرحمن رکھیا۔ ہن گل سنیا جدرا اللہ اکبر، سینہ ٹھنڈا ہو جانا گل سن کے۔ حضرت ابو بکر دے دوسرے بیٹے محمد بن ابی بکر جنہاں حضرت علی دے گھر پرورش پائی، انہاں دی شادی ہوئی، اللہ تعالیٰ نے بیٹا عطا کیتا، نام انہاں نے قاسم، نبی پاک دے بڑے بیٹے دے نام تے نام رکھیا۔ اللہ اکبر، قاسم تے جناب اسماء جوان ہو گئے، انہاں نے آپس دے اندر انہاں دا نکاح کیتا۔ اللہ تعالیٰ نے سیدہ اسماء بنت عبد الرحمن بن ابی بکر دے بدن وچوں بیٹی عطا کیتی، او دا نام انہاں نے ام فروا رکھیا، ام فروا۔ تے ام فروا دی شادی پتہ کی دے نال ہوئی؟ اللہ اکبر، حضرت حسین رضی اللہ عنہ دے بیٹے زین العابدین رحمت اللہ تعالی علیہ دے بیٹے امام محمد باقر رحمت اللہ علیہ دے نال سیدہ اللہ اکبر جناب اسماء دی بیٹی ام فروا دا نکاح ہویا۔ انہاں دے بدن وچوں اللہ تعالی نے بیٹا عطا کیتا، پتہ کی نام رکھیا؟ حضرت امام جعفر صادق نام رکھیا۔ اللہ اکبر، تے امام جعفر صادق رحمت اللہ تعالی علیہ فرمایا کردے سن لوگو اللہ اکبر، ابو بکر میرا دادا بھی ہے تے ابو بکر میرا نانا بھی ہے۔ فرماندے نے ابو بکر نے مینوں 2 مرتبہ جنم دیتا ہے، 2 مرتبہ جنم، میری ماں دا بھی باپ ہے تے میرے باپ دا بھی باپ ہے۔ تے حضرت جعفر نو صادق کیا ہی صدیق دی صداقت دی وجہ تو جاندا ہے۔ صدیق پوچھو انہاں لوکاں نو، اے گلاں کر دیو میرے صدیق نو 12 اماماں دا عقیدہ بنان والے ہو، تواڈے 7 امام میرے ابو بکر صدیق دی اولاد نے۔ جاؤ پوچھو انہاں لوکاں نو ابو بکر دے امام دا تو کار انکار، 7 امام کتھوں لے آنے نہیں دس ذرا؟ 7 امامہ دا باپ ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ توجہ کرے آجے، غور کرے آجے، کی پتہ لگیا رحماء بینہم، آپس اندر محبتاں، آپس پیار بڑھائے۔ گل حضرت عمر فاروق رضی اللہ تعالی دی کرام تواڈے سامنے، حضرت عمر دا انہاں نال کنا پیار ہے۔ حضرت عمر دے دور خلافت اندر پتہ ہے مدینے سب تو بڑے جج کون سن؟ حضرت علی رضی اللہ تعالی۔ میرے عمر رضی اللہ تعالی اپنے فیصلے جناب علی کو بھیجیا کردے سن، علی جو فیصلہ کر دے گا سانو منظور ہوئے گا۔ ایک دفعہ نا ایک پاگل عورت انہیں زنا کر لیا ہے، شادی شدہ سی، تے حضرت عمر کو فیصلہ آ گیا، ہاں جی آپ نے فرمایا شادی شدہ ہے، زمین پورو تے مارو پتھر تے رجم کر تے حضرت علی نو پتہ لگیا، تے حضرت علی نے فرمایا امیر المومنین تنو یاد نہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 بندیاں تو اللہ نے قلم اٹھا لیا ہے، انہوں سزا نہیں ملنی۔ کیڑے 3 بندے؟ نابالغ بچہ جنی دیر تک بالغ نہیں ہوندہ اے دے قلم نہیں ہے، پھر پاگل مجنون آدمی جنوں ہوش ہی نہیں، جنی دیر تک وہ ٹھیک نہ ہو جائے اے دے بھی قلم اٹھا لیا گیا۔ تے تیسرا بندہ جڑا ستا پیا نیند ستا ہو جویں دا مرضی خواب ویکھ لوے انہوں گناہ کوئی نہیں۔ ہاں جی فرمایا 3 بندیاں تو قلم اٹھا لیا گیا ہے۔ تے میرے علی نے جدوں حدیث بیان کیتی ہے، حضرت عمر فرماندے نے لوگوں بی بی نو چھڈ دیو، علی نے نبی پاک دی حدیث دس دیتی ہے پیار ہے، نہیں تا میں امیر المومنین کہ علی تسی امیر المومنین ہو؟ نہیں، رحماء بینہم، پیار آپس دے اندر، محبت آپس دے اندر۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت عمر نو بازارچ ملے، فرمایا حسین کدی آ جایا کر یار ساڈے کول، کدی ملاقات دا موقع دیا کر، سردار ہے ساڈا نواب ہے۔ تے حضرت حسین فرماندے امیر المومنین آواں گا کسے دن انشاءاللہ۔ ایک دن آئے سپیشل ملاقات نو، تے حضرت عمر حضرت امیر معاویہ نال گپ شپ کر رہے نے، اندر گفتگو ہو رہی ہے۔ تے حضرت عبداللہ بن عمر حضرت عمر دے بیٹے بھی باہر بیٹھے نے، انہوں نے ویکھیا ہاں جی حسین جی رضی اللہ تعالیٰ عنہ کدھر آئے؟ فرمایا امیر المومنین نال ملاقات کرنی سی۔ انہوں
دسیا مصروف نے میں بھی انتظار وچ بیٹھا ہویا حضرت حسین واپس لوٹ آئے پھر ایک دن ملاقات ہوئی جے پیارے حسین تانوں کیا سی آیا جے تے حضرت عمر نو حضرت حسین فرماندے امیر المومنین میں آیا سی تسی مصروف سی فرمایا کوئی گل نہیں تسی پھر بھی اندر آ جانا سی فرمایا تہاڈا بیٹا انتظار بیٹھا سی میں کہا جے پتر نو نہیں پہ مل دے مینوں کتھوں ملن گے تے میرے عمر دیاں کھنچاں سو آ گئے تے حضرت عمر فرماندے نے حسین کدی نہیں سوچنا میرے پتر دا تے تیرا کادا مقابلہ تو ساڈا سردار ہے تو ساڈا نواب ہے تینوں ہر ویلے اجازت ہے حضرت عمر دی کچہری چاہ میرے نال ملاقاتاں کریا کر تینوں کوئی نہیں روکے گا کوئی نہیں ٹوکے گا اے پیار نہیں تے اور کیے اللہ اکبر دمشق دے علاقے چوں صحابہ واسطے لباس آئے نا تے میرے عمر نے اہل مدینہ چلان کرایا لباس لے جو لوگ جمع ہو گئے لوگاں چ لباس ونڈے جا رہے تقسیم کیتے جا رہے نے حضرات محترم حسنین کریمین بھی موجود تے میرے عمر کدی لباس وال ویکھن کدی حسنین وال ویکھن تے حضرت عمر نو لوگ کہندے نے جی لباس حسنین نو بھی دیو نا تے میرے عمر فرماندے نے نہیں حسنین نو لباس نہیں دینا لوگ کہندے نے امیر المومنین ساریاں نو دتے نے انہاں نو کیوں نہیں دینے تے میرے عمر فرماندے نے چونکہ لباس میرے حسنین دے قابل ہی نہیں ہے یہ حسنین تے پھبنے جچنے نہیں نے اللہ اکبر میں ویکھ لیا لباس نو تے انہاں شہزادیاں دی شان بھی جاننا سپیشل پیغام پہنچایا اس علاقے دے گورنر نو حسنین نبی پاک دے نواسیاں واسطے سونے جوڑے بنواؤ میں شہزادیاں نو سونے جوڑے پوانے نے آگے جوڑے بن کے شہزادیاں نو بلا کے پوائے نے حضرت عمر فرماندے نے لوگوں آج میرے دل نو سکون لبے آئے سونے جوڑیاں شہزادے پھبدے ہی بڑے پہنے جچدے ہی بڑے پہنے کی سمجھ آئی رحماء بینہم پیاری پیارا پسندر محبت ہی محبت توجہ کریا جے غور کریا جے حضرت حسین رضی اللہ عنہ پیار حضرت حسن نال میرے عمر دا پیار اور حضرت عمر نال اہل بیت دا کیسا پیار ہے جان دیو حسنین کریمین دی کمشیرہ سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا اللہ اکبر سیدہ فاطمہ دے بدن وچ پیدا ہون والی میرے نبی دی جڑی نواسی ہے نا توجہ کریا جے میرے عمر فرماندے نے علی جی میرے دل دی بڑی خواہش ہے میں تہاڈی بیٹی نال نکاح کرنا چاہنا میرے دل دی تمنا تاویں کل اللہ مینوں ہی اہل بیت جھوٹا لوے میرا ناتا جڑ جے اہل بیت نال تعلق جڑ جے اہل بیت نال اللہ اکبر تے میرے علی نے آپ ولی بن کے اپنی بیٹی دا نکاح جناب عمر نو دیتا ہے اے پیار نہیں تے اور کیے محبت نہیں تے اور کیے جان دیو حضرت عمر رضی اللہ عنہ جنوں زخمی ہو گئے نا تے گھر دے اندر حضرت علی پتہ لین واسطے آئے تے حضرت عمر رون لگ گئے زارو کی تار تے حضرت علی فرماندے نے پیارے عمر کیوں پہ روندے ہو کیوں آنسو باندے ہو تے عمر دی آجزی ویکھیا جے میرے عمر فرماندے نے علی پیغام اجل قریب ہے تے پتہ نہیں کی بننا ہے جنت لبنی ہے یا جہنم لبنی ہے کی بنے گا فیصلہ بادیا اسی تے کدی سوچیا ہی نہیں ہے ننگلہ نو حضرت عمر میں اس نبی پاک دے یار دی گل پیا کرنا جی دے بولن تے قرآن آندا سی میں اس یار دی گل کر رہی ہوں جنہوں نبی پاک نے مانگ کے رب کو لیا کہیں دے نے پتہ نہیں کی بننا ہے تے حضرت علی فرمان دے نے کیوں پریشان میں تانوں ایک بشارت نہ سناواں جڑی نبی پاک نے دیتی ہے علی جی سناؤ نا مینوں بشارت تے حضرت عمر نو حضرت علی کہن لگے جناب عمر جی میں کئی مرتبہ نبی پاک دی زبان وچوں جملے سنے نے کہ اللہ تعالیٰ نے شیخین نو یعنی ابو بکر تے عمر نو جنت دے اندر جننے بزرگ جانے نے انہاں دا سردار بڑھا دیتا ہے سرداری دے دیتی ہے انہوں اللہ اکبر تے میرے عمر دے چہرے تے رونق آئی فرمایا علی جی تسی گواہی دین دیو اس بشارت دی فرمایا ہاں میں کئی مرتبہ نبی پاک کو سنے آئے اللہ دے نبی تنوں بشارت دیتی تسی جنتی بزرگان دے سردار ہو اے محبت نہیں تے اور کیے حضرت عمر رضی اللہ عنہ جو شہید ہو گئے انجاب دی میت نو لیاندا گیا تے جدوں نبی پاک دے رو دے اندر حجرہ امی عائشہ دے اندر دفن کرن لگے حضرت عبداللہ بن عباس فرماندے نے میرے کندھے تے کسے جوان نے ہاتھ رکھیا تے زبان وچوں کہندا ہے پیارے عمر جی دنیا تو جاندے پئے ہو تے اپنے بعد کوئی بھی انج دا بندہ نہیں چھڑ کے
کے جاندے پے کہ میں جدے تے رشک کراں کہ میرے عمل دے ورگے ہونے چاہیے. عمر میں رشک کردا سی کہ میرے عمال تیرے ورگے ہونے چاہیے, تیرے ورگے عمل ہون تے میں رب دی عدالت تے جاواں. تے اگلی گل عمر جی مینوں پکا یقین سی کہ تسی نبی پاک دے نال ہی جگہ لے جانی ہے, کیونکہ میں کئی مرتبہ سنیا اللہ دے نبی کہندے سی میں تے ابو بکر تے عمر اوتھے گئے سی, میں تے ابو بکر تے عمر اوتھوں آئے, اسی اوتھے داخل ہوئے, اوتھوں اسی باہر آئے. تے مینوں یقین سی اللہ دے نبی دا تقیہ کلام بنیا سی, میں بھی ابو بکر بھی میرا عمر بھی. تے مینوں یقین سی نبی پاک دے نال ابو بکر ستے نے, عمر بھی ایتھے سویں گا. تے حضرت عبداللہ بن عباس فرماندے میں مڑ کے ویکھیا نا ایڈیاں چنگیاں گلاں کرن والا جوان کون ہے, میں مڑ کے ویکھیا تے نبی پاک دا دماد شیر خدا علی رضی اللہ تعالیٰ عنہ. توجہ کرے آجے, غور کرے آجے, صحابہ اہل بیت دی محبت دسدا پیاواں. حضرت عثمان دی گل کراں تے جان دیو جدوں میرے علی دے نکاح دا موقع سی تے میرے علی دے نکاح واسطے اخراجات کنے اٹھائے سن, میرے عثمان نے اٹھائے سن. عثمان نے اللہ اکبر. تے پھر اہل بیت دا آپس کی پیا انہاں نال کی پیار سی. حضرت عثمان دے گھر دا جدوں محاصرہ کیتا گیا نا تے میرے علی نے اپنے شہزادیاں نوں پہرے تے کھڑا کر دیتا سی. حسنین اپنے خالو دا خیال رکھنا ہے, کوئی بندہ نقصان نہ پہنچا جائے. تے جدوں میرے اس عثمان رضی اللہ تعالیٰ تے حملہ ہویا ہے, اس حملے دے اندر حضرت عبداللہ بن زبیر اور حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ بھی زخم لگے نے. اللہ اکبر. بلکہ میرے علی نے آ کے ڈانٹنا شروع کر دیتا کیونکہ بلواہی پچھلی دیوار پھلانگ کے آگے. تے فرماندے نے تسی کادے لئی کھڑے سی کہ عثمان نو ظالم شہید کر کے چلے گئے. تے میرے علی فرماندے نے اللہ تو گواہ ہو جا میں عثمان دے خون تو بریو سی ماما میں کام نہیں کیتا, میری یہ دے چردہ کوئی نہیں, مینوں پتا کوئی نہیں. اللہ سونے جنہ عثمان نو قتل کیتا پہاڑاں تے بھی انہاں تے لعنتاں فرما, تے میدانی علاقے اچ بھی لعنتاں فرما, لعنت عثمان دے قاتلاں تے. اللہ اکبر. ذات محترم علی پاک نے لعنت بھیجی عثمان رضی اللہ تعالیٰ دے قاتلاں تے. کی پتہ لگیا روحما بینہم, پیار بڑا آپس اندر, محبت بڑی آپس دے اندر. لہذا ویر جی عقیدہ بنا پیار کرنا ہے, اہل بیت نال بھی پیار کرنا ہے, حضور دے صحابہ نال بھی پیار کرنا ہے, اہل بیت نال بھی محبت, صحابہ نال بھی محبت کرنی ہے. اللہ اکبر. اوے پیار سی انہاں آپس دے اندر. اے نا کئی صحابہ کردے پھر دے نے, کئی اہل بیت دے ترانے پڑھدے پھر دے نے, تے صحابہ اہل بیت بھی اندر ونڈا پاندے پھر دیو. اوے صحابہ تے اہل بیت الیکشن نہیں کرانا, بلکہ صحابہ تے اہل بیت دی سیرت تے انہاں دے کردار نو اپنانا ہے. پیغام سن لو, پیغام سن لو. میں اہل بیت دانو کر, میں اہل بیت دانو کر, میں نوکر ہاں صحابہ دا, میں اہل بیت دانو کر, میں نوکر ہاں صحابہ دا. اے جنتی لوگ نے سارے عقیدہ غر مسلمان دا, میں اہل بیت دانو کر. میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی, کرام ساری عمرانو کری اس آشیانے دی. علی حسنین تے زہرا, علی حسنین تے زہرا ہے ورثہ اہل ایمان دا. علی حسنین تے زہرا ہے ورثہ اہل ایمان دا, میں اہل بیت دانو کر. میری تقریر میرے موضوع تے دلالت کردہ ہویا. اللہ اکبر. بڑا پیارا جملہ. صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سن, تے اہل بیت بھی گھر میں لے دم اونا دا بھر دے سن, تے اہل بیت بھی گھر میں لے دم اونا دا بھر دے سن. انہاں وچ کار رہندے
دا سی صدا موسم بہاراں دا میں اہل بیت دا نوکر لو آخری بات تے میرا سلام ہے رحماء بینہم صحابہ اہل بیت دیاں محبتاں صحابہ اہل بیت دا پیار اے میں ان شخصیات دا ذکر کیتا ہے توڑے سامنے جنہ تے بہت اعتراض کیتا جاندہ ہے اللہ اکبر تے پھر اس شخصیت دا تذکرہ کیوں نہ کرا سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ سب تو زیادہ صحابی تے تبرہ بولے جاندہ ہے سب تو زیادہ میرے نبی دے سی یار دے بارے بکواس کیتی جاندی ہے حضرت امیر معاویہ کون نے خال المومنین پوری امت دے ماموں لگ دینے حضرت امیر معاویہ رضی اللہ آخے جی اہل بیت نال پیار نہیں سی جدوں حضرت علی تے حضرت امیر معاویہ دا اختلاف بنیا سی نہ اختلاف بنیا سی اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تندے قاتلین دے بارے تے جان دیو آپس دے اندر چپکل سون دی وجہ کر کے جڑے روم دے کتے نے انہاں نے ذہن بڑھایا کہ حضرت علی دی فوج تے حملہ کرو علاقہ فتح کر لو تے امیر معاویہ نو پتہ لگ گیا رکا لکھیا لیٹر لکھیا ہے انہوں فرمان لگے اے رومی کتیو ذہن چ رکھ لو اللہ اکبر اگرچہ علی تے میرے درمیان اختلاف چل رہا ہے مگر یاد رکھو علی میرا بھائی ہے میں علی دا بھائی ہاں تسی میرے علی وال میلی نظر نال ویکھیا میں تاری ایٹ نال ایٹ وجہ چھڑاں گا پیار نہیں تے اور کیے میرے نبی نے پشین گوئی دیتی سی پچھلے جمعے تنوں دسیا فرمایا میرا بیٹا حسن سردار ہے دو میری امتیاں عظیم جماعتاں دے اندر صلح کرا دے گا صلح کرائے گا جنہوں صلح ہوئی وہی یارو اہل بیت دا پیار میرے حسن اور میرے حسین نے حضرت امیر المومنین امیر معاویہ دے آپ طرح کے بیعت کیتی ہے تے جان دیو جدو حضرت حسن آیا کر دے تے حضرت امیر معاویہ کھڑے ہو کے استقبال کر دے کہیں دے لوگو حسن ساڑا سردار خوش آمدید مرحبا حسن تے حضرت امام جناب زہبی رحمت اللہ تعالیٰ نے اپنی کتاب بچ لکھ دینے ایک دن حضرت امیر معاویہ کہیں دے جناب حسن جی تو انہوں انج دا تحفہ دینا ہے میں زندگی چ کسی نو انج دا تحفہ نہیں دیتا فرمایا امیر المومنین کی تحفہ بعد پتہ لگیا 4 لاکھ درم و دینار دے تھیلے حضرت امیر معاویہ نبی پاک دے نواسیاں نو تحفے وچ دیتے نے اور تحفے وچ دیتے نے کسے شرط دے بدلے نہیں دیتے تحفے چ دیتے نے تحفے اندر کی پتہ لگیا رحماء بینہم پیار آپس اندر محبت نہ دیا آپس دے اندر اللہ اکبر گال مک گئی ہے میں نے ایک بھائی بڑی زبان بار بار درخواست کی تھی چلو 2 جملے سنما گال مکاما اے سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ وحی قرآن دی کتابت جب آئیے حسن دے بعد جائیں خلافت نبھائیے او حضور دا غلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ اے نبی پاک دا مظلوم صحابی جدے تے بڑا ہی خبیث تبرہ کر دینے لہذا محبت کرنی ہے تیرے نام نو سلام ہے معاویہ دل تے کلے ججیں صحابہ داغ ٹھاریا دل تے کلے ججیں صحابہ داغ ٹھاریا عثمان دے قاتلانو چون چون ماریا عثمان دے قاتلانو چون چون ماریا حق دی سیف بے نیام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ بیعت لی ہاتھ جدوں
حسن نے پھڑا دیتا بیعت لئی ہاتھ جدوں حسن نے پھڑا دیتا منکر منافقانوں ایہو سمجھا دیتا منکر منافقانوں ایہو سمجھا دیتا ہن خلیفت امام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ ایتھے ایک گل میں تانوں دساں اے بڑے فراڈی جے بڑے فراڈی ادو کہن گے امام معصوم ہوندے اماماں کو غلطی نہیں ہوندی تے تیرے دو اماماں امیر المومنین امیر معاویہ نو منے ہیں تیرے نزدیک جا تیری مان لئی اگر امام معصوم نے پھر میرے معاویہ تے کیویں تو انگلی اٹھانا ہے اماماں تے انہاں نو امیر المومنین منے ہیں اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے ہن خلیفت امام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ ارشد معاویہ تو جیڑ جیڑ سڑ دن مر دن بک بک کر دیں سڑ دن مر دیں بک بک کر دیں اون لئی تے موت نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل صحابہ اور اہل بیت پیار کر دے سن جیڑا کوئی گال کرے انہوں کو رحماء بینہم اور سٹیکر بنا لو بینر بنا لو لوگوں دسو رحماء بین صحابہ تے اہل بیت پیار کر دے سن اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سنو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین